دے والی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ نا ایک دن جبریل بیٹھے، اچانک حضرت سیدنا ابو بکر صدیق آگئے تے حضرت جبریل نے جدو حضرت ابو بکر صدیق والے ویکھیا نا تے اٹھ کے کھڑے ہو گئے، اس طرح کر کے نا جبریل تے ہاتھ باندھ کے کھڑے رہے، جنی دیر صدیق اکبر بیٹھے رہے اونی دیر جبریل، حالاں جبریل دی اپنی بڑی شان ہے۔ میرے نبی نے فرمایا میرے دو وزیر زمین تے نے تے دو آسمان تے نے، عرض کی تھی حضور زمین تے کون تے آسمان تے کون نے؟ حضور نے فرمایا زمین تے ابو بکر تے عمر میرے وزیرن تے آسمان تے جبرائیل تے میکائیل میرے وزیرن۔ مجھے پتہ لگ گیا نبی نے وزیر زمین تے بھی بنائے تے آسمان تے بھی بنا کے دسیا وزیر اوتھے بنائی تے نے جتھے حکومت ہوئے، تے نبی نے دسیا کہ زمین تے بھی حکومت مصطفیٰ دیئے تے آسمان تے بھی حکومت مصطفیٰ دیئے۔ سید عالم نے فرمایا میرے دو وزیر زمین، حالانکہ جبریل آپ بھی نبی دا وزیر ہے صدیق بھی نبی دا وزیر ہے، پر صدیق جدو آئے نا تے جبریل تے سبحان اللہ ہور ہولا بولو نظر نہ لگ جائے کدھرے، مست نہ ہو، مست کرنے واسطے اگے میرے کو بڑیاں گلاں نے الحمدللہ۔ جدو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ تشریف لے گئے نا تے مولا علی حضرت رسول عربی نے جبریل امین نے فرمایا جبریل میں ہمیشہ دیکھا کہ جدو صدیق آندے نے تسی اٹھ کے کھڑے ہو جاندے ہو، اور جتنی دیر صدیق بیٹھے رہے میں تسی بیٹھ دے نہیں کھڑے رہندے ہو ادب وچ۔ جبریل نے عرض کی تھی یا رسول اللہ اے دے پیچھے ایک بڑی لمبی کہانی ہے، حضور نے فرمایا سناؤ، تسی اچھا سبحان اللہ بولو میں سناؤں پھر۔ جبریل نے عرض کی تھی جدو اللہ نے آدم علیہ السلام نو بنایا نا تے بنا کے سانو حکم دیتا کہ اس جدول آدم نو سجدہ کرو، تے اسی سارے فرشتے سوچی پہ گئے کہ سجدہ آدم نو کریے کہ نہ کریے، کدھر آزمائشی نہ ہوئے، یہ سجدہ کر لیا تے اللہ نے کہنا میرے تے علاوہ غیر نو سجدہ کیوں کیتا ہے، تے جے نہ کیتا تے اللہ فرمائے گا میرے حکم کیوں نہیں منیا۔ ہونا سی سوچی پہ گئے کہ جبریل کہندا کہ اسی سوچ رہے سارے ملائکہ کہ اسا آدم نو سجدہ کرنا ہے یا نہیں کرنا، کرنا ہے یا نہیں کرنا، شیطان کھڑے اکڑ کے جبریل امین نے عرض کی تھی کملی والیا اچانک میری نگاہ اٹھی میں دیکھے اللہ دے عرش دے نیچے ایک مینوں سبز رنگ دا گنبد نظری آیا، اس گنبد ہر طرف لکھیا ہے ابو بکر ابو بکر ابو بکر۔ عرض کی تھی کملی والیا اس گنبد جو اچانک ابو بکر دی آواز آئی جبریل جلدی کر سجدہ کر۔ عرض کی تھی کملی والیا ابو بکر دی حیبت دی وجہ تو میں سجدے چ گر گیا، او دن گیا اج دا دیہڑا آیا، ایسی صدیق دی حیبت میرے تے میں جدو بھی یہ سامنے آ جائے میں دے ادب بھی چٹ کے کھڑا ہوں